کوشش کراں گا کہ اک کلام ای تہانوں سناواں۔ ایہہ مقولہ شاعر اے جی، کڈھیاں ربوں ای اگے آ گیا۔ تو رانجھے دے بارے سرکار فرماندے نیں، جدوں اوہنوں گھروں کڈھیا نا، اوہ مار کٹ کے، مولیاں مار کے اوہناں تے، اوہ سرکار فرماندے نیں، گھروں کڈھیا، عقل شعور گیا۔ ایہہ کلام میں، چھوٹا جیہا کلام اے، تناں سطراں دا، میں جناب دی نذر کر رہیا جی۔ بسم اللہ۔ گھروں کڈھیا، عقل شعور گیا۔ آدم جنتوں کڈھ حیران کیتا۔ سجدے واسطے عرش توں ملے دھکے۔ ہو جیویں رب نے رد شیطان کیتا۔ شداد بہشت تھیں رہیا باہر، نمرود مچھر پریشان کیتا۔ جوگی عاشق سی عشق دیاں شاہیاں دا، اک پل وچ ویکھ حیران کیتا۔ جیہڑے عقل سن یار دے، او ویکھنے نیں۔ سبھے کھوہ کے چا نادان کیتا۔ وارث شاہ حیران ہو رہیا جوگی، ہو جیویں نوح حیران طوفان کیتا۔ آمین۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بعداد کل ذرۃ ما عداد الخلق مرۃ۔ وچ پاک جناب دے عرض میری، توں ہے رب رحیم خدا سائیں، بندہ بھل کے لفظ بول بیٹھا، میرا بھلیا بخش خطا سائیں۔ تیرے عدل کیتے نہیں جا کائی، نال فضل دے ہو بچا سائیں۔ غم دین تے دنیا دا رہ نہیں، میرا ایہہ سوال دعا سائیں۔ بخش دے لکھن والے جملیاں نوں، پڑھن والیاں کریں عطا سائیں۔ سنن والیاں نوں سدا ہی خوش رکھیں، رکھن ذوق تے شوق دا چا سائیں۔ رکھیں شرم و حیا توں جملیاں دی، میٹھی مٹھی دئیں لنگھا سائیں۔ وارث شاہ تمامیاں مومناں نوں دئیں دین۔ دین ایمان لکھا سائیں۔ خدایا بحقِ بنی فاطمہ، کبر قول ایما کنی خاتمہ۔ اگر دعوت امرت کنی ور قبول، منو دست و دامان و آلِ رسول۔ مولا ایمان دی سلامتی عطا فرما، رزقِ حلال وسیع عطا فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، بیماراں نوں شفا عطا فرما، قرض داراں نوں قرض دی لعنت توں نجات عطا فرما، بے اولادیاں نوں اولادِ نرینہ عطا فرما۔ مولا ساڈی قوتِ متخیلہ نوں پاکیزگی عطا فرما، نظراں نوں صاحب دید بنا، زباناں نوں فیض یابی عطا کر، سیاہ قلباں نوں روشنی عطا فرما۔ مولا اس آستانے نوں، مولا اس درِ وارث نوں آباد و شاد فرما۔ مولا اس درِ وارث نوں تا قیامت آباد و شاد فرما۔ مولا فرقہ واریت، مذہب پرستی توں مولا اینوں پاکیزہ فرما۔ مولا سانوں، ساڈے علم نوں، ساڈے عمل نوں اینی وسعت عطا فرما کہ اسی فرقہ واریت توں، مولا مذہب پرستی توں، انا پرستی توں، مولا بغض توں، حسد توں، مولا لالچ توں مولا سانوں محفوظ فرما۔ مولا تینوں تیرے محبوب کریم دا واسطہ ای، حضور دی اہل بیت دا صدقہ حاضرین تے اپنا فضل فرما۔ مولا اس خانے نوں آباد و شاد فرما۔ مولا ایتھے آؤن والیاں دی خیر و برکت فرما۔ کر فضل، ہے فضل درکار تیرا، تیرے فضل باجھوں بیڑا پار نہیں۔ مولا الٰہی دنیا میں رکھ آبرو سے، الٰہی دنیا میں رکھ آبرو سے، یا الٰہی دنیا میں رکھ آبرو سے۔ جب دمِ واپسی ہو نگاہ میں ہو جلوۂ محبوب، اور لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مولا زندگی شان نال تے موت ایمان نال عطا فرما۔ صلی اللہ علی حبیبہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا۔ آمین۔